ابتدا ہے رب جلیل دے بابرکت نام توں، جیہڑا دلاں دے بھیت خوب جاندا ہے۔ ویکھن والیاں اکھاں، سنن والے کناں، تہانوں شفقت باری، میں صدقے میں واری دا سلام پہنچے۔ میرے چینل نوں ویکھن، سنن، لائک تے سبسکرائب کرن والے سارے میرے بھراواں نوں خوش آمدید۔ عزیزانِ من، سیانے آہندے بھئی گلیل چلانی آؤندی نہیں تے اوہناں نوں بم پھڑا دتے، جیہڑے اوہناں دن رات ساڈے تے چھڈ دتے۔ بحری جہاز دے سفر ہوندے ہن تے اوہندے وچ لوکی سفر پیا کردا تے اوہندے وچ ہی اک بندہ تے اوہندے کول نال طوطا ہا، طوطا گلاں کردا۔ اوہ اوتھے نا وچ اک بندہ بیٹھا گنجا جیہا تے اوہنوں جٹے جٹ چھیڑے۔ اوہ بڑا تنگ آ گیا تے اوس اوہ نا جہاز دے وچ جیہڑا کوئی ذمہ دار ہے، اوہنوں اوس آکھیا بھئی آہ طوطا مینوں گھڑی مڑی چھیڑدا ہے۔ اوہنے اوہنوں منع کیتا، اوہندے مالک نوں اوس آکھیا بھئی ایہنوں روک یار۔ اوہنے روکیا تے ہٹ تے مڑ اوہ چھیڑن لگ پیا۔ اوہنے آکھیا، ایہنوں چا کے پانی دے وچ سٹو۔ لے اوہناں چا کے اوہنوں پانی دے وچ سٹیا، طوطا اڈن لگ پیا۔ اوہ اوویں جہاز دے اتے اتے اڈدا گیا۔ اوہ جھٹ ہویا تے اک بندے نوں شرارت سجھی، اوہ اوس گنجے بندے نوں چھیڑن لگ پیا۔ اوہنے مڑ اوہ ذمہ دار بندے نوں آکھیا بھئی یار، ہن آہ مینوں بندہ چھیڑدا پیا۔ اوہنے اوہنوں روکیا، اوہ کوئی نہ، اوہنے مڑ چھیڑیا۔ اوہنے آکھیا، ایہنوں وی چا کے نا تے آہ پانی دے وچ سٹو۔ اوہناں چایا تے پانی دے وچ گھمک دتا تے اوہ گوتے کھا کے بڈن لگ پیا۔ تے طوطا اوہندے اتے آیا تے اوس اوہنوں آکھیا بھئی مینوں اک گل تاں دس، جے بندے نوں اڈن دا ول نہ ہوندا ہووے تے ایہو جیہے پٹھے سدھے پنگے لاون دی کوئی لوڑ ہے؟